فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی حضرت عقبہ رضی اللہ عنہ، نبی پاک دا عظیم صحابی ایک دن میرے نبی دے کول آ کے آندا اللہ دے نبی علیہ السلام کوئی دکھاں دا حل، کوئی مصیبتاں پریشانیاں دا حل دس دیو۔ بڑا پیارا سوال کیتا ہے صحابی نے، اللہ دے نبی علیہ السلام کوئی دکھاں مصیبتاں پریشانیاں دا حل بتلا دو۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صرف 3 لفظ بولے نے، دکھاں مصیبتاں اور پریشانیاں دا حل میرے نبی اپنے صحابی نو دس رہے ہیں۔ تسی کی سمجھدے ہو میرا نبی اپنے صحابہ واسطے کتنا کریم سی؟ اللہ دی قسم ہے میرے نبی جتنے صحابہ دے نال مخلص سن، دنیا دے اندر کوئی نظیر مثال ہی نہیں ملتی کہ میرے محبوب جتنے اپنے صحابہ دے خیر خاص۔ 3 لفظ دسے نے میرے نبی نے صرف۔ محبوب فرماندے نے میرے عقبہ اگر تینوں غم پریشانیاں نے دکھ نے آپ نے فرمایا وَبْكِ عَلَىٰ خَطِيئَتِكَ وَبْكِ عَلَىٰ خَطِيئَتِكَ، رویا کر اپنے اللہ دے سامنے ہے میرے عقبہ، اپنے گناہاں نو یاد کر کے، اپنیاں خطاواں نو یاد کر کے اپنے اللہ دے سامنے رویا کر۔ صرف 3 لفظ، صرف 3 لفظ۔ روندے نہیں آنا لوگو، اللہ دی قسم ہے اے اکھاں دا پانی ہے، اے اکھاں دے آنسو ہے، اتنا قیمتی پانی ہے۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو 2 قطرے میرے اللہ نو بڑے محبوب نے، ایک قطرہ خون دا جڑا میدان جہاد دے اندر گردا ہے، اللہ دے راہ دے اندر قتل ہون والا، شہید ہون والا، ایک قطرہ اللہ نو اتنا پسند ہے، اتنا پسند ہے، اے خون دا قطرہ زمین تے بعد دے اندر گردا ہے، میرا اللہ پہلے سارے گناہ معاف کر دیندا ہے۔ تے دوسرا اکھاں دے اندروں گریا ہویا پانی، اکھاں دے اندروں گریا ہویا آنسو، ایک آنسو مکھی دے سر جتنا لوگو تیرے رخساراں تک نہیں پہنچدا، میرا اللہ اتنا مہربان ہے، تیرے گناہاں نو میرا اللہ پہلے معاف کر دیندا ہے۔ وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ او لوگو میں تانوں کیڑی ہستی دیاں باتاں دس رہا، تواڈے دکھاں دا علاج، تواڈے غماں دا علاج، تواڈیاں پریشانیاں دا علاج۔ میرے نبی علیہ السلام دے کول ایک عورت آئی ہے، آ کے آندی اللہ دے نبی علیہ السلام میں دکھی تے بیمار عورت ہاں، دعا کرو میرا اللہ مینوں شفا نصیب کر دے وے۔ اے دکھی عورت کتنی اینوں مرگی دی بیماری ہے، جدوں اینوں مرگی دا دورہ پیندا ہے، گر پیندی ہے، بے ہوش ہو جاندی ہے، میرے نبی دے کول آ کے آندی اللہ دے نبی دعا کرو میرے اللہ شفا عطا فرما دے وے۔ میرے محبوب آندے نے او میری صحابیاں میں دعا کر دیواں میرا اللہ تینوں شفا دے دے وے گا جے تو صبر کر لے میں، جے تو صبر کر لے تے اللہ تینوں اس دی اتے اجر بھی بڑا عطا کرے گا۔ اے خاتون جڑی دین سمجھ دیئے اج ساڑیاں بیبیاں دے اندر صبر نہیں ہے، ساڑیاں عورتاں دے اندر، ساڑے گھراں دے اندر صبر نہیں ہے۔ اگر ساڑیاں عورتاں نو صبر آ جائے اے صحابیاں عورت دی طرح اللہ دی قسم ہے گھر گلزار جنت بن سکدا ہے، خاوند دے نال جھگڑا ختم ہو سکدا ہے، لڑائیاں ختم ہو سکدیاں نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے جی میں پچھلے جمعے دے اندر تانوں یہی بات دسی ہے کہ اللہ پچھلے تو پچھلا جمعہ کہ اللہ رب العالمین نے خامد دے حق کتنے رکھے نے۔ اگر خامد دا جسم دے اندر پیپ پہ جاوے، عورت نو اپنی زبان نال صاف کرنا پہ جاوے، پھر بھی خامد دا حق ادا نہیں ہوندا۔ اور سیدنا ایوب علیہ السلام دی بیوی نے اللہ اکبر کبیرہ،
ساریاں بیویاں بیماری دی حالت دے اندر طلاق لے کے چلیاں گئیاں، ایک عورت بی رحمت رہ گئی ہے۔ سیدنا ایوب آندے نے تو بھی چلی جا، میں تیرے حق نہیں ادا کر سکدا۔ بی رحمت آندی ہے میں تے نہیں جاواں گی، میرا خامد بیمار ہو گیا ہے، میرا خامد مریض ہے، میرے خامد نو اللہ دی طرفوں بیماری آ گئی ہے، میں تے خامد دیاں خدمتاں کراں گی۔ لوگو اللہ ذوالجلال نے بی رحمت نو اتنا صبر تے حوصلہ عطا فرمایا کہ دنیا والے سیدنا ایوب تو دور چلے گئے نے، پر بیوی اپنے خاوند دی ہڈیاں والا ٹوکرا، ایوب علیہ السلام جو ہڈیاں دا ڈھانچہ بن گئے نے، اے ٹوکرا سر تے اٹھا کے ایوب علیہ السلام دی خدمت کر دی ہے۔ اللہ رب العالمین نے دنیا والیاں نو دس دیتا ہے کہ لوگو گھراں دا سکون کیویں جدوں تواڈیاں عورتاں دے کول صبر ہوئے گا، حوصلہ ہوئے گا، جدوں تواڈیاں بیبیاں دے کول قرآن تے حدیث دی تعلیم ہوئے گی، تواڈے گھراں دے اندر قرآن تے حدیث دی تعلیم ہوئے گی، کسی انگریز دی تعلیم دے نال نہیں، پیسے دے نال نہیں، کسی ہیرا پھیری دے نال نہیں، گھر دے نظام نو اگر بہتر کیتا جا سکدا ہے تے رب دے قرآن دے ذریعے، محمد دی تعلیمات دے ذریعے۔ رونا ہے جدو بندہ کھڑا ہو جاندہ ہے مسلے تے، نال بیوی نو کھڑا کر لیندہ ہے، نال بچیاں نو کھڑا کر لیندہ ہے۔ جڑا خامد نماز پڑھ دے تہجد دی گھر دے اندر، او دا گھر قبرستان نہیں ہے۔ جڑی عورت گھر دے اندر کھڑے ہو کے نماز پڑھ دی ہے، انہاں دا گھر قبرستان نہیں ہے۔ ورنہ جس گھر دے اندر نفلی نماز نہ پڑھی جائے، اللہ دے اگے رویا نہ جائے، گڑ گڑایا نہ جائے، لوگوں میرے محمد نے فرمایا او گھر نہیں ہے، او قبرستان ہے۔ او گھر نہیں ہے، او قبرستان ہے۔ بی بی آندی اللہ دے نبی علیہ السلام دعا کرو اللہ میں نو شفا دے دے، میرے نبی آندے نے صبر کر لیں، عورتاں نو صبر سکھاؤ، صبر صبر صبر۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا، آ کے آندہ اللہ دے نبی علیہ السلام میں نو نصیحت کرو۔ میرے محبوب فرماندے نے غصہ نہ کریا کر، آندے اللہ دے نبی ہور نصیحت فرماؤ۔ میرے نبی آندے نے غصہ نہ کریا کر، آندے اللہ دے نبی ہور نصیحت فرماؤ۔ میرے نبی پھر آندے نے غصہ نہ کریا کر، صبر کریا کر، غصہ نہ کریا کر۔ ساڈے اندر اسی ہر بندے نو مرض ہے بی پی دا، ایک ڈرامہ نواں بنیا ہوا ہے، میرا بی پی ہائی ہو جاتا ہے، اور بی پی بھی صرف بی پی تے ہائی ہوتا ہے، بچیاں تے ہائی ہوتا ہے۔ کیوں جی؟ کدی کسی وڈے دے سامنے بی پی ہائی کر کے ویکھ دیاں پھر کی ہوتا ہے؟ کیوں جی؟ ہیں؟ یہ بی پی بڑا سیانا ہے، یہ بی پی صرف بڈھی تے ہائی ہوتا ہے، بچیاں تے ہائی ہوتا ہے، ماڑے بندے تے ہائی ہوتا ہے، غریباں تے ہائی ہوتا ہے۔ تے جی اگوں کوئی ڈنڈے والا ہوئے تے پھر بی پی بڑا سیانا ہے، پھر لو ہی رہندا ہے۔ کیوں جی؟ انہیں گل ہے نا، سمجھ آ رہی نا؟ لہٰذا اے ڈرامے بازی چھوڑ دو، میرا بی پی آئی ہوندا ہے مینوں پتہ نہیں لگدا، اس ویلے کی جواب دیویں گا؟ میرے نبی علیہ السلام نے فرمایا جدوں قیامت والے دن تینوں اللہ دی عدالت دے اندر کھڑا کر کے تیرے کولوں حقوق دے بارے سوال کیتا جائے گا، صرف سوال نہیں ہے، حتیٰ کہ تو اگر کسے نو زبان دے نال تکلیف دیتی ہوئے گی، میرے محمد نے فرمایا ہے اللہ رب العالمین تیری زبان دا بھی بدلہ قیامت والے دن تیری نیکیاں دی صورت دے اندر تیرے کولوں لے لین گے۔ اینو معمولی نہ سمجھو، بی پی ہائی ہو جاندہ ہے، پورے گھر دا نظام ڈسٹرب کیتا ہویا ہے، غصہ، لڑائی، جھگڑا، فتنہ، تیرے غصے نال حالات ٹھیک ہو جان گے، تیرے غصے نال تیرے بی پی ہائی ہون نال حالات ٹھیک ہو جان گے۔ اسی روزانہ وینے کوئی آئے بیٹھے ہوندے نے، روزانہ 7:51 ہوئیے گھر دے اندر۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا لوگو قرآن کی آندہ ہے، قرآن آندہ ہے وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ،
او لوگو اللہ دے سامنے رو کے اپنے مسائل ٹھیک کرو، اپنے حالات ٹھیک کرو، اپنی بیماریاں تے مشکلاں، اپنی پریشانیاں دکھاں دا علاج قرآن کولوں پوچھو۔ قرآن کی آخد ہے اپنا عقیدہ ٹھیک کرو، نماز ٹھیک کرو، طہارت ٹھیک کرو، اپنا رزق ٹھیک کرو، اس تو بعد اللہ دی قسم ہے دیکھنا توڑے گھر خوشیاں والا گھر کیویں بندا ہے۔ حضرت عقبہ میرے نبی علیہ السلام دا عظیم صحابی ہے، میرے نبی نے نسخہ دیتا ہے، تویز نہیں دیتا۔ میرے نبی نے تویز نہیں دیتا۔ پوری میرے نبی دی نبوت والی 23 سالہ زندگی دے اندر کوئی دنیا دا عالم تے مفتی ثابت نہیں کر سکدا کسے صحابی نو میرے نبی نے کسے مشکل دا تویز دیتا ہوئے۔ تویز فروش ایمان فروش نے، تویز فروش ایمان فروش نے، لوگاں دے ایمان دے ڈاکو نے۔ او لوگو قرآن پڑھو، قرآن دے اندر تواڈیاں مشکلاں دا حل ہے۔ آؤ ذرا قرآن سنو میرا اللہ کی فرماندا ہے، یہی قرآن 15واں پارہ سورہ بنی اسرائیل، میرے اللہ نے اعلان فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ، اسان قرآن نو نازل فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ شفا بھی ہے تے رحمت بھی ہے، قرآن کی ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ، قرآن شفا بھی ہے تے رحمت بھی ہے، تے نال ہے کہ دے واسطے مومنا واسطے، کنا واسطے؟ مومنا واسطے، مومنیا واسطے نہیں، مومنا واسطے۔ مومنیا واسطے سمجھ آ رہی؟ مومنا واسطے، مومنیا واسطے، کئی مومنے نے تے کئی مومن نے، کئی قرآن شفا ہے، قرآن ہدایت ہے، قرآن رحمت ہے، لیکن رحمت کے صورت دے اندر ہے، پڑھن دے اندر رحمت ہے، عمل کرن دے اندر رحمت ہے، شفا بھی پڑھن دے اندر ہے۔